دا اشارہ ہویا تے چند دو ٹکڑے ہو گیا حضور دے مبارک قدمہ چاہ گئے انشاءاللہ میدان حشر کی حضور دی سجد اللہ والے گورے گورے مبارک آتی انگلی دا اشارہ ہونا ہے ایسا غلامہ واسطے اللہ دی رحمتاں دے دروازے کھول جان گے بولو سبحان اللہ آئیے میری سرکار دے غلاموں جدوں لجپال پیغمبر نے چند دو ٹکڑے کیتا اللہ قرآن دے اندر بھی اعلان فرماندا اقتربت الساعۃ وانشق القمر بولو سبحان اللہ آؤ سرکار دو عالم علیہ السلام نے چند دو ٹکڑے فرمائے دوستانی عزیز ادھر چند ٹوٹے ہے ادھر حبیب یمنی جڑا میرے کریم نبی دے کول کھڑا ہے سرکار نے فرمایا لتک لے حبیب ٹوٹ گیا تے حبیب اپنے دل تے ہاتھ رکھ کے عرض کردا ہے سونیا ادھر بھی تک لے کفر دا تالا بھی ٹوٹ گیا لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا تن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلایا سارے مل کے بولو سبحان اللہ آؤ میری سرکار دے غلاموں حبیب بن مالک عرض کردہ سونیا تک لو ادھر کفر دا تالا بھی ٹوٹ گیا میرے کریم نبی علیہ السلام دے مبارک قدمہ دے اندر اپنی دستار اتار کے رکھ دے عرض کردہ سونیا ان دیر نہ کر کملی والیاں میرا نام بھی اپنے غلامان دی صف وچ شامل فرما لے ادھر حبیب نو دولت ایمان مل رہی ادھر ابو جال سر وچ مٹی پا رہی ہے ابو لہب سر وچ مٹی پا رہی ہے رو رہنے آہو فغاں کر رہنے کہ جنہوں برایا سی نبی دا فیصلہ کرن واسطے او تے آپ ایمان دی دولت نہ بہرور ہو گئے او تے آپ ایمان دی دولت رہ کے جا رہی ہے میری سرکار دے غلاموں سرکار دو عالم علیہ السلام دے مبارک قدمہ دے اندر حبیب نو جدوں دولت ایمان نصیب ہو گئی سرکار دو عالم علیہ السلام دی بارگاہ دے اندر حبیب کلمہ پڑھ دے تے کلمہ پڑھ کے یوں کہندا ہوئے گا بلندی پہ اپنا مقام آ گیا ہے بلندی پہ اپنا مقام آ گیا ہے بلندی پہ اپنا مقام آ گیا ہے میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے سارے کافر حال دہائی شروع ہو گئی قیامت دے منظر ہونا ہے نا جنہوں بلایا سی انہی امیداں نال اتنے چاواں نال اتنے شوقاں نال اتنے اعتماد نال اتنی یقین نال کہ حبیب بن مالک مسلماناں نال شکست فاش نال دو چار کرے گا ساڈے خداواں دی عزت حال ہو جائے گی تباہی تے بربادی دے شکار ہو رہے ہیں میرے مصطفیٰ نے فرمایا حبیب ان دوسرا سوال تو عرض کیتی سی تو دسیا سی کہ میں دو سوال کرتا پہلا سوال تیرا پورا ہو گیا چند ٹکڑے ہو گیا ہن بول تیرا دوسرا سوال حبیب ہاتھ جوڑ کے عرض کردا ہے سونیا تسی تے دلاں دے راز جان دے دوسرا سوال تے میرے دل دے اندر ہے اگر کرم نوازی ہو جائے تو تسی آپ ہی بیان فرما دے میرا دوسرا سوال خیال آیا مسلمان کو بد پہچان جاتے ہیں خیال آیا مسلمان نیک و بد پہچان جاتے ہیں محمد آدمی کے دل کی باتیں جان جاتے ہیں محمد آدمی کے دل کی باتیں جان جاتے ہیں آواز آئے سبحان اللہ آئیے میری سرکار دے غلام حبیب بن مالک عرض کردہ سونیا تسی تے دلاں دے راز جان دے نبی تو وہ ہے جو رکھتا ہے دلوں کی بھی خبرداری عرض کردہ سونیا دوسرا میرا سوال بھی تسی اپنے آپ ہی پورا فرما دے ہو میرے کریم نبی علیہ السلام مسکرائے کہ نبیاں دے تاجدار نے مسکرا کے فرمایا حبیب گھر چلا جا تیرا دوسرا سوال بھی پورا ہو گیا ہے گھر چلا جا حبیب سوچی پہ گیا ہے اتنے کمال والے نبی کلمہ دی ایمان دی دولت پہلے مل چکی ہے نا لیکن حضور دے کمالات آشکارا ہو رہے ہیں گھر چلا جا کیونکہ حبیب دی ایک بیٹی سی حبیب بن مالک جدوں گھروں چلیا سی تو گوشت دو تھوڑا سی نہ پیرا تو چلن دے قابل نہ تھا تو پکڑن دے قابل
نہ اکھاں تو ویکھن دے قابل، نہ زبان تو بولن دے قابل، نہ کنا تو سنن دے قابل، گوشت ایک لوتھڑا ہے جنہوں اپنے گھر میں چھوڑ کے آیا کہ سرکار دو عالم علیہ السلام نے فرمایا گھر چلا جا تیرا او سوال پورا ہو گیا۔ حبیب بن مالک میرے کریم نبی دی بارگاہ چ اجازت لے کے جدوں واپس مڑیا، اندازہ تے کرو سرکار دے غلاموں، آیا میرے نبی دا امتحان لین واسطے، آیا مسلماناں تے کافراں دے درمیان انصاف کرن واسطے، مگر رب ذوالجلال دا کتنا کرم ہوئے، ہن خالی ہتھ نہیں مڑیا، ایمان دی دولت لے کے چلے آئے۔ ایمان دی دولت کائنات دی سب سے عظیم ترین دولت ہے، اس بات اندر کوئی شک نہیں، ایمان دی دولت دی کوئی نہیں۔ اپنے مقدر تناز کیتا کرو، اللہ نے بن منگیا ایمان دی دولت عطا فرمائی۔ کائنات خزانے، جگیرداریاں، سرمایہ داریاں، دکانداریاں، وزارتاں، صدارتاں ایک پاسے، ایمان دی حالت چان والا ایک سانس پوری کائنات دے خزانے دا مقابلہ نہیں کر سکتا، کیونکہ خزانے سارے اتھے رہ جانے ہیں، دولتاں اتھے رہ جانیاں نہیں۔ ایمان دی دولت قبر وچ بھی نال جائے گی، حشر وچ بھی نال جائے گی۔ ایمان دی دولت بڑی بے مثال ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا جدوں میدان حشر برپا ہوئے گا نا، اللہ جہنم دے اوپر پل صراط جدوں رکھ دے گا، علماء کو تسی سنتے رہندے ہو، پل صراط وال تو باریک کی تلوار تو زیادہ تیز، جدوں حضور دے غلام گزرن واسطے آن گے نا تے جہنم دے بڑک دے شعلے ہاتھ